سیدنا محمد وآلہ وصحبہ اجمعین۔ الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی رسول الکریم سیدنا محمد وآلہ۔ اے کتاباں دا یارا دے نہ کر وہ کتاباں پائی اتنے دیکھتے مولوی فقیر اللہ دے لے لین گے لوگ ہر ویلے۔ الحمدللہ مسجد واسطے تو انہوں پتہ ہوں سلسلہ شروع کیتا۔ اس سلسلے ایک تے میاں عبد البہید یا دوسرے کوئی ساتھی میاں صاحب دے بچے سن دینا اللہ انہوں جنت جگہ دے کہ مسجد دی انہوں نے بنائی سی کمیٹی اور صدر وغیرہ وہ اگے بڑھنا ایویں اس طرح جڑا نا گھر بیرنا ہی چلے جائے کوئی گل نہیں۔ جدوں یہ کام جو شروع ہون لگا وہ الحمدللہ اگے آن نال دوسرے ساتھیاں نوں ملاؤن کام نوں سنبھالن تو خوشی ہوئی مینوں بھئی سعودیہ ایک بی بی فون کیتا نہ میں جانا میرا انٹرنیٹ تے سن انہیں آخیا ایک تے تیرا نماز دا سن کے نہ نماز دا مزہ آ گیا۔ ہوں میں وہ نماز پڑھنی جتنے ہر جگہ دعاواں کرنی تے اپنی زبان پتہ لگا کہ جڑا حضور نے آخیا اے جویں تو خدا نوں ویکھ رہا ہوں اداں دی نماز ہے اور رسمی نہیں رہی تے میں خامد نوں بھی کر دیتا تے رکعتاں بشک تھوڑیاں کر اداں دی پڑھ تے نال انہیں آخیا تسی اپنا اکاؤنٹ نمبر دسو مسجد دا اسی انشاءاللہ جڑا تسی اپیل کر دے بھیجاں گے۔ اور ہن بھی اللہ دی مہربانی ویکھو اے حاجی صاحب میرا قبول کرو اے 5000 روپیہ جو میں تو پہلا بندہ دے کے گیا اللہ وہ بھی قبول فرمائے۔ اے 60,000 45 پہلا سی 15 پھر دیتا انہیں 60,000 بھی اللہ دے نیک بندیاں بھیجے تھوڑے لیے کچھ بھی گل نہیں تھوڑا تھوڑا جڑے دے سے وہ بھی نہ شرماؤن وہ تھوڑا ہی دین مگر جڑے زیادہ دے سے وہ ہزاراں لکھاں دیو بندے تھوڑے اللہ دے فضل ایسے جنہاں دی میری دعا اللہ انہوں نے ارباں دے ہاں مگر توفیق دے کے دین دے یہ مسجد نوں بنا دیو۔ میرے ہوں کمرے نوں تسی ویکھو ہر بندہ جڑا بہندا ہوندا یار کتاباں رکھن دا حال ہے آ کتاباں دی لین اگے پھر لین کتاب کرنی مشکل ہے نہ کوئی تھان ہے نہ ٹھکانا اور ساری گندگی جڑی جس ہوندی ہے بارش اے ٹوٹیاں تک پخانہ ہی پخانہ سارے کوئی حال نہیں مسجد دا کوئی نہیں اس تو اس اللہ دے گھر نوں ٹھیک کر دیو میرے نامہ مال سے لکھا جائے چلو اس بڈھے دی زندگی دی کام ہو گیا تو تانوں اللہ اجر عظیم دے ہمت کر کے نہ جمع مگر یہ لیے کمیٹی بناؤ میاں صاحب دے بچے بھی اگے آن دوسرے ساتھی بھی اٹھو کوئی طریقہ بنا کے یہ بچے عبد الرحمان نے گل کی بینک دا افسر ہے مسجد دا اکاؤنٹ کھولیے پھر اے وچ ہی میں اپنے بیان سے اعلان کر دیا بیان نمبر ہے انشاءاللہ لوگ بھیجن گے وعدہ کر دیں بس بالکل ایسے حصہ لواں گے اے بھی لو قبول فرمایا جنہاں لوگوں نے دیتا اور باقیاں نوں بھی توفیق